بھائی سلام دے مرکزی کارکن بھی تشریف لے کے آئے نے تمام احباب میں خوش آمدید بھی کہنا اور دعا گو ہاں کہ رب تعالیٰ ہر سانس اور ہر قدم سے بدلنے کی اندر خیر عطا فرمائے۔ رات زیادہ گزر گئی تھوڑی باقی تو محفل سما بھی سنی میں بھی تقریباً کو 1.5-2 گھنٹے ہو گئے اندر کمرے چ بیٹھا سا کہ جدو تسی فارغ ہوو تو پھر میں تانوں ملا شریف سناواں۔ میرا چونکہ نوجوانہ دے نال رابطہ رہا باقاعدہ بار بار سیالکوٹ تشریف لے کے گئے، جمعہ بھی پڑھیا اور اس محفل واسطے انہوں نے مینوں بار بار دعوت بھی دیتی کئی سال تو انہوں دی بھی خواہش سی کہ میں ضرور حاضر ہوں۔ یہ میرے واسطے خوش بختی ہے کہ اللہ کریم نے مینوں اس سعادت واسطے قبول فرمایا اور میری حاضری ہو گئی۔ بہت خوبصورت تساں نبی پاک دے ملا شریف دا اہتمام کیتا جی۔ اے ویڑے تے بنیرے تے ڈیرے اما حلیمہ دے ویڑے دا صدقہ اللہ تعالیٰ اسی طرح ہی آباد رکھے، انہاں چوکاں دے اندر اور انہاں ویڑیاں دے اندر اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف دیاں محافل سجدیاں رہن۔ گرامی قدر حضرات، چکے ماہ مکرم ربیع النور شریف دا آمد بھی ربیع الاول شریف دی اور حضور علیہ السلام دی ولادت طیبات کل تشریف لے کے آ رہے ہیں۔ ایک لخشوی حضرات کا مبیش انبیاء کرام علیہ السلام صفحہ ہستی پہ تشریف لے کے آئے۔ ہر نبی دا میلاد میرے نبی نے سنایا، ہر نبی دا ذکر میرے نبی نے سنایا۔ واریہ آخری نبی دی تو خالق نے ارشاد فرمایا وخاتم النبیین، فرمایا محبوب اسا تمہن سارے نبیان دا خاتم پر خاتم بنا کے بھیجے۔ خیال آیا کہ یا اللہ میں سارے نبیان دا ذکر تے میلاد سنا چلیاں تے میرے بعد نبی کوئی نہیں، پھر میرے بعد میرے میلاد کون کرے گا؟ اللہ نے فرما سونیا تو سارے نبیوں دا ذکر تے میلاد سنا جا کی ہویا جو تیرے بعد نبی کوئی نہیں۔ میں تینوں نوکر ہی جدے دے دے ماں جی گلی گلی تیرے میلاد نہ ہو جاواں تو مینوں محمد رب کون رکھے گا؟ اسی سننی بڑے خوش نصیب کہ اللہ نے ساڈی میلاد مناون دی ڈیوٹی لگائی ہے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں اسے ہی زمن دے اندر پڑھنے دے شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ چ اللہ نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا، فرمایا میرے محبوب کریم علیہ السلام لب کھولو تے میٹھا جا بولو۔ ارشاد فرما دیو بفضل اللہ، اللہ دے فضل دے نال وبرحمتہ اور دی رحمت دے نال فبذلک فلیفرحوا، چاہیدہ اے وے کہ تسی جشن مناؤ۔ ہوا خیر مما یجمعون، فرمایا کہ تہاڈے جمع کیتے مال نال بہتر ہے۔ گرامی قدر حضرات، اس آیت دا آغاز اللہ نے فرمایا لفظ قل، تو فرمایا قل بول میرے محبوبہ۔ قرآن مجید مطالعہ کیجئے تو اللہ بار بار فرما رہے قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، قل یا ایھا الناس، قل یا ایھا الکافرون۔ اللہ بار بار فرما رہے قل بول میرے محبوبہ۔ عرض کی تھی اللہ تسی آپ بولو۔ اللہ فرمائے میری تو زبان ہی کوئی نہیں۔ عرض کی تھی اللہ یہ تیری زبان نہیں، 30 سپارے کلام تیرا ہے، تے کلام کیڑی زبان نال فرمایا میری اپنی تے زبان کوئی نہیں، پر میں ایک زبان بنا کے محمد دے دہنے چ رکھ دیتی تے فرمایا سونیا تیرا دل کیتا تو بولیا کری تے میرا ارادہ بنیا میں بولیا کرا۔ زبان ایک تے بولن والی ہستیاں دو نے، کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولے۔ اللہ نے فرمایا قل بول میرے محبوبہ۔ پڑھے لکھے بات تشریف فرماؤ نا، او اللہ دی بارگاہ چ عرض کریے کہ اسی مخلوق تیری ہاں، بندے تیرے ہاں، ساڈا دل کردا اسی اپنے رب دی آواز سنیے، اپنے رب دا لہجہ سنیے، اپنے رب دی کو گل بات سنیے تے یا اللہ تو سارے نال ڈائریکٹ کلام کرنا۔ اللہ فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا، فرمایا نہ تہاڈی اے اوقات ہے نہ رب دی شان ہے کہ اپنے بندے نال ڈائریکٹ کلام کرے۔ فرمایا ہاں جے اپنے بندے نال گل کرن دا ارادہ بن جائے میں کل کہہ کے اپنے تے بندیاں دے درمیان محمد پا لینا۔ یا اللہ کیوں؟ فرمایا تہانوں دسنا چاہنا جے میں تہاڈے نال ڈائریکٹ گل نہیں کردا وچ محمد پا لینا۔ تساں بھی کدے رب نال کوئی گل بات کرنی ہوے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا، میرے یار دا وسیلہ لے کے آیا جے۔
اے ساڈا بچہ بولے تے کڈا سونا لگدا ہے نہیں جے نہیں لگدا تے نہ بولو ان گزارش ہے میں آیا تواڈے احمد نگر چٹھا وچ پہلی بار گل شاید ممکن ہے اج میں رسول نگر تو تقریر کر کے آیا تے اس تو بھی بڑا اجتماع سی ماشاءاللہ انہوں نے اینی سبحان اللہ کی کہ میرا 2 4 5 7 دن گزارا ہو جانا تے انہاں بیلیاں مینوں دسیا سی کہ اساں تواڈے واسطے بڑی سبحان اللہ جوڑ کے رکھی میں آکھیا میں جا کے لے آواں اے گوڈے چھڈو نہ تے اپنا تے نال دے دا ہاتھ چوکی انی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ کوئی زور نہیں لگایا تسی زور لگا کے بولو سبحان اللہ ساڈا بچہ بولے تے سونا لگدا ہے ماں کہندی ہے صدقے جاواں بہنا کہندی بلہاری جائیے باپ کہندا قربان جاواں میرے پتر ورگا تے بولدا ہی کوئی نہیں پر جدوں آئی نہ او دے محبوب دے بولن دی واری تے صدقے جان والی ماں کون کوئی نہیں قربان جان والا باپ سر تے کوئی بلہاری جان والی بہن ہے ہی کوئی تے رو کے عرض کیتی کہ ہن میں بولیا تے واری تے صدقے تے قربان کون جاوے گا تو آواز دی تے تمہاری بولتے صحیح تو لب کھولتے صحیح ہن پڑھا قرآن بھائی یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے تے ہاتھ چاہ کے بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تے اونچا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے ہن جڑا اس تے اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تے اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام تے رکھیا جی اولا بولے پھر اچھا بولو آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخر راتی نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجا فرمایا وکیلہ یا رب اللہ اولئک هم لا یؤمنون انه لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي پروردگار نے فرمایا کملی والے آؤ کی گیا صدقے جانا بلی ماں کوئی نہیں قربان جانا والا باپ کوئی نہیں بلہاری جانا والیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بول دے صحیح میں دوویں جگ قربان کر دے باری بول تائیوں تے گولے دے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو ترجمہ کروا کے دیواں میاں محمد بشر رحمت اللہ علیہ نہیں بولے نہیں تے کروا میں دینا اچھا بولو سبحان اللہ اجے تے میں شروع ہویا ایک کیمرے ویکھ لو کنے لگے نے گل لو اے میں جتھے جانا ماشاءاللہ انجی لانا لگی ہوندیاں کیمرے والیاں تے اے جے میں گھر نہیں پہنچدا تے اے میری تقریر اپلوڈ کر بھی دے دینا تے میں پرسوں چو چلے جانا انگلینڈ اوتھوں میں جانا یورپ اوتھوں میں جانا جاپان تے جی انہاں نوں پتہ لگ گیا تسی نہیں بولے تو نہ کہنا ساڈے کول نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے گوانڈی تواڈے کول بول دے روند نہ مارو چبول سبحان اللہ میں اگلے دن واٹس ایپ یا رحیم یار خان کے لکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ گیا روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تے ہاتھ چا کے بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ککھ سواد نہ ایک اکھ سواد نا مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نال گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں
گلاں نبی دیاں مٹھیاں انہاں ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں ایڈا میٹھا بول دے ایڈا میٹھا بول دے ایڈا میٹھا بول دے کہ او دے وچ رب بول دے ہو سکتا کوئی احمد نگر چٹھے دا نوجوان پوچھ لوے آسی صاحب اتنا بڑا جملہ کہ نبی چا رب بول دے رب نبی چا بول دے اتنا بڑا جملہ آسان کر کے اللہ نہ کرے کسے بندے نو جن چمڑ جائے تے لوگ کہندے نے اے نہیں بولدا وچ جن بولدا تے سچی دسیو بندے چ جن بول سکدا تے رب نہیں بول سکدا پر نہیں میرا دل کردا میں تانوں قرآن دی دلیل دیواں تھوڑا جہا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے او بولے سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیوی صفورہ نو لے کے جا رہے سردیاں دی رات ویکھیا بیوی نو سردی لگ رہی فرماتے نے صفورہ تو ایتھے بیٹھ کے او بھئی اگ بالدی میں تیرے واسطے اگ لے کے آواں حضرت موسیٰ فرماتے نے میں اگ دے قریب گیا کہ میں حیران آ کہ اگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہوئے تے ویکھیا اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہو کے ویکھیا اے تے اگ ہی نہیں اے تک نور اللہ دے نبی بڑی حیرت نے اس طرح کر کے نور والے ویکھ رہے کہ قرآن مجید چ اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا او درخت چ آواز کی آئی آکھو سبحان اللہ تے اپنا قرآن بھائی قرآن نے فرمایا وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بھی کہ آواز ہے موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا جیڑا رب العالمین ہے احمد نگر چٹھا والے قربے جوار بیان والے ہو جیڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں ہی بول سکدا وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بچ آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا جیڑا رب درخت بچ بول سکتا ہے محمد بچ بھی بول سکتا ہے تو اس واسطے میں کہہ رہا ہوں ایڈا مٹھا بولدا ہے او دے وچ رب بولدا ہے ایک عورت 9 سال دا بچہ لے کے میرے نبی کو لائی بچہ سرکار دے سامنے بٹھا کے نہ تے مائی دیوار نہ لگ کے رون لگ پہ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بی بی تو میرے بوے آ کے رو رہی میں تے رون دے چپ کرانا ہے مائی ہاتھ جوڑ کے کہنے لگی روما نہ تے کی کرا 9 سال دا پتر ہو گیا میں ترس گئی ہوں مینوں کدے ماں یاد ادا باپ روندا کدے ابو آکھے بہنا روندی کدے ویر گلا کرے میرے کریم نے فرمایا بی بی گل کی ہے تے ماں سی نا رو کے کہہ لگی کملی والیا تے میرا پتر بولدا نہیں اے گونگا سونیا تے ہاتھ جوڑ کے کہندی کچھ کر وے سونیا واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں اوے انجمن طلبہ سلام والے نوجوانوں اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں انہوں تے کعبہ گھر دے دروازے دے سامنے لگدا پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا اے عقیدہ نہیں سی کہ نبیاں تے ولیاں کو منگی تے شرک ہو جاندا ہے اے عقیدہ بعد وچ بنیا سی مائی دا عقیدہ ایسی کملی والے جنوں تو نہ دیویں اونوں رب بھی کدوں دیندا ہے رب انہاں نوں دیندا جنہاں نوں مہر مدینے دا تاجدار لگا کے دیوے اجازت ہوے تے اس عقیدے دی ترجمانی حضرت پیر باہو کو کروا کے دیواں اے بندے نہیں بولے نہیں تے کروا میں دے تھوڑا زور لگاؤ اونچا بولو سبحان اللہ میں تو انہوں ہولے ہولے اما حلیمہ دے ویڑے تک لے کے جانا انشاءاللہ اجے میں شروع ہویا میری باری چونکہ رات دے 3 بجے تے 4 بجے ہوندی ہے روز پاکستان ہوواں یا باہر کسی ملک وچ ہوواں میری باری آخر تے ہوندی
آسی صاحب نو آخر تے رکھو تے او پھر الحمدللہ بابیاں دے جوڑیاں دا صدقہ مینوں 24 سال ہو کے خطابت کردے پھر مینوں بھی طریقہ آ گیا کہ ایس ویلے بندے نو کیویں جگا کے رکھنا ہے کیونکہ ایس ویلے دو کام کرنے پیندے نالے تقریر سنانی پیندی تے نالے پہرے داری کرنی پیندی او جاگو بھائی جاگو نالے جگانا نالے تقریر سنانی میں دو کام کٹھے کرنے ہون تو میرا کام ہے جگانا خطیب دا کام ہوندا ملت نو جگا کے رکھنا کدے پہرے دار تساں ویکھیا ہوے بازار اور رات نو پہرا دیندا تے کدے کدے آواز لگا کے کہندا جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو انہوں پوچھا جاوے جے اساں ہی جاگنا ہے تے تینوں کیوں رکھیا ہے وہ کہے گا میں تہانوں نہیں کیا جاگتے رہیو میں اسا چوراں نو سنانا چاہنا کہ میں پیا جاگدا ہے تو پہرے دار دا کام ہوندا قوم نو جگا کے رکھنا جڑے سی ممبر رسول تے بہنے اصل اسی نبی دی دین دی سرحداں دے پہرے دار تے پہرے دار دا کام ہے قوم نو جگا کے رکھنا تو میرا دل ہے میں تانوں نال جگاواں نالے تانوں نبی پاک دا ذکر پاک سناواں جدو چار پائی تے جا کے لیٹو تے سوچو میں محفل تو کی لے کے آیا اندر جھاتی ماری تے جے عشق رسول دا دیوا اندر بلدا آیا پھر سمجھے تیرے محفل تے آمد دا مل پہ گیا دیوا بھی تو آڈے کل ہے تیل بھی ہے بتی بھی ہے میں بس عشق محمد دی تیلی لگا کے تے دیوا بال پہنا ہے اے جے بال پوے نا تے میاں صاحب فرماتے نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ پھر دل دے دیوے دی روشناوی جاوے وچ زمینہ پھر بندہ قبر چ بھی ٹر جائے تے روشنیاں اندر بھی دیوے بال دے تے جا داتا صاحب جا کے ویکھ لے پھر باہر بھی دیوے بال دے جے او اندر دا دیوا بال پوے پھر اندر تے بال دے پھر قبر دے باہر بھی دیوے بال دے نے جد دا مرشد ملیا باہو میرے چھوٹ گئے کھل عذاب مائی کہنے لگی کچھ کروے سونیا میرے ملت دے نوجوانوں میرے نبی نے اس طرح کر کے نا بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا سو ٹکڑے میرے نبی نے اکھ اس بچے دی اکھ چ پا کے ویکھیا نا ہن میں کیڑا رنگ دیواں ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا انج کہہ لواں کہ او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں یا انج کہہ لواں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں اور میرے نبی نے اپنی اکھ مبارک مازاغ دی جد اس بچے دے اکھ چ اکھ پا کے ویکھیا تے اکھاں ہویاں نا چار تے مسکرا کے میرے کریم آقا علیہ السلام نے بول کے فرمایا بولتا نہیں تے بچہ چپ اے جویں تسی انجی بچہ بھی چپ مٹھا جا بول کے تے سرکار فرماندے نے چل ہن بولیا کرنا بس اینا ہی فرمایا ہن بولیا کر بچہ بولن لگ پیا اے میں وزیر آباد تواڈے قریب وزیر آباد دے نال ایک گاؤں جوڑا سیان او جوڑا پنڈ جتھے میرے تاجدار چورا شریف میرے بزرگان دین میرے اسلاف سارے چورا شریف دے بزرگ اس جوڑے ہر مہینے ہوندے نے اج بھی ہوندے نے میں کتاباں چ ایک واقعہ پڑھیا کہ اس جوڑے دا ایک بابا سی ذات دا نائی سی میرے شیخ کامل حضور بابا جی سرکار دے والد گرامی حضرت پیر سید محمد فضل شاہ بادشاہ رحمت اللہ علیہ ایتھے جوڑے تشریف لے آئے تے پنڈ دا نائی آئے آپ دی داڑھی دا خط پیا بناوے تے مائی کہا کہ پنڈ دی کہندی سرکار ہے طرح تعویذ تے لکھ دیو آپ نے اپنے خادم نو فرمایا مائی نو تعویذ لکھ دے تے نائی بول کے کہنے لگا سرکار جے تعویذ لکھنا تے اپنے ہتھاں نہ لکھو ایدے ہتھاں دے لکھے دا کوئی فرق پینا تے بابا جی سرکار تعویذ پکڑ کے تے نائی نو فرماندے نے تعویذ دا اثر ویکھنا ہی تے تعویذ دا منہ چ رکھ انہیں تعویذ منہ چ رکھیا تے کھا گیا کھر گیا ماں بلاوے بولے ہی نہ
ابا بلاوے نہ بولے، دھیاں پتر بلاوے نہ بولے، پنڈ والے بلا نائی بولنا ہی پڑ گیا۔ یہ واقعہ میں بڑی کثرت نہ سنایا۔ میں ایک دن جوڑے چلیا تے مینوں رستے دا پتہ نہیں سی، میں سٹاپ تو جو ہی جوڑے وال ٹر لیا نا تے میں اتھے ایک بڑے وڈیرا جی کو 90 سال دا بابا بڑا وڈیرا جا کھڑے، میں کہیا بابا جی یہ جوڑے نو راہ کیڑا جاندا ہے؟ وہ کہن لگے مولوی جی میں بھی اتھے جانا تے مینوں نال ہی لے جاؤ۔ میں گڈی چ بٹھا لیا، اور رستے چ گلاں شروع ہوئیاں تے میں آکھیا بابا جی سنیا کہ اتنے سارے چورا شریف دے بابے ہمیشہ تو آندے رہنے، ایک کو گل ہی سناؤ۔ انہوں نے آکھیا جی تسی کون ہو؟ میں کہیا میں آسی صاحب۔ اوئے او جڑے آسی صاحب تقریراں کردے، میں کہیا جی۔ تے بابا بول کے کہن لگا آسی صاحب وہ جڑے نائی دی گل سناندے نا وہ میرا یار سی۔ میں پھر دلچسپی ود گئی، میں کہا بابا جی میں تے کتاباں چ واقعہ پڑھے تو تساں تے اکھاں ویکھیا؟ کہندے جی اکھیں ویکھیا۔ بابا جی پیر فضل شاہ بادشاہ تعویذ دے کے گئے تو نائی بولنا ہی چھڑ گیا، 20 سال بولے ہی نہیں۔ 20 سال دے بعد حضرت پیر فضل شاہ بادشاہ ایک دن جوڑے بیٹھے تے پنڈ دے چودھری اکٹھے ہو کے آگے، انہاں آکھیا سرکار ساڈے نائی نو کیویں دا تعویذ پا گئے، بولدا ہی نہیں۔ بابا جی فرماتے ہیں بلاؤ جونے نائی نو، او جونا نائی سامنے آیا تے بابا جی پیر فضل شاہ بادشاہ فرماتے ہیں جونے ہاں او سنیا تو بولدا نہیں، تے جونا ہس کے کہندا بابا جی بولدا تے ایویں جان کے کر دے۔ او مینوں سچی دسیو احمد نگر والے ہو، او جے 15 صدیاں بعد محمد دے پتراں دا حال ہے تے جنوں کملی والا آکھیو بولیا کر، تسی وسدے ہی احمد نگر وچ ہو۔ میں تے تواڈے پنڈاں دے نام سن کے بڑا خوش ہونا، کوئی رسول نگر ہے، کوئی احمد نگر ہے، کوئی علی پورے ہیں۔ او یار او بغداد وچ ایک کوٹھی پہ وکے تے بولی پہ لگے تے پوچھا کوٹھی کنے دی؟ آکھیا 1 لاکھ دینار دی۔ تے نال دے محلے کا ککھاں دی کلی پہ وکے تے پوچھا کنے دی؟ آکھیا 2 لاکھ دینار دی۔ آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لاکھ دی۔ آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ گوانڈی چنگا ہوئے تے پتہ لگا مول ود جاندے تے جڑا وسدا ہی احمد نگر وچ ہوئے تے محمد نگر سے بڑے بختاں والے ہوئے احمد نگر چ وسدے ہو۔ احمد نگر حضرت سخی سلطان بہو حال پہ چلاندے سن تے کونوں ہندوؤں دی برات گزری تے کہن لگے بابا جی اساں احمد نگر جانا ہے، احمد نگر سیالاں دا جنگ دے قریب، کہن لگے احمد نگر جانا ہے۔ بابا جی فرمان لگے اکھاں بند کرو نا، آکھیا بڑا عجیب بابا اکھیاں بند کر کے رب کھاندا۔ انہاں اکھیاں بند کیتیاں تے سب سلطان باؤ نے او دی ضرب لائی، فرمایا اکھیاں کھولو۔ انہاں اکھیاں کھولیاں تے سامنے کملی والے دا مدینہ پہ نظری آوے۔ او کہندے نے جی ایسا اس احمد نگر تے نہیں سی جانا، فرمایا میں ایسے احمد نگر میں جاگنا، میں اسے احمد نگر میں جانا، ایتھے میرا احمد وسد ہے، ایتھے میرا احمد وسد ہے۔ تسی بڑے خوش بخت ہو احمد نگر وچ وسدے ہو۔ او جڑا احمد نگر وچ وسے رب کعبہ دی قسم چوک کے کہنا انہوں قاضیاں ڈالاں جڑا وسے ہی احمد نگر ہے، خوش بخت ہو۔ تو عرض کر رہا سا میرے نبی نے اس بچے نو فرمایا انہوں بولیا کر۔ بچہ گلا کرن لگ پیا، ماں سینے لا کے کہن لگی بے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں، تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا، تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا، اج نبی واری کیویں بول پیا ہے؟ بچہ ماں گلے باواں پا کے کہن لگا ماں بلایا ہوتے پڑے آنے میں نہیں بلیا، محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی۔ میں بولیا ہی نہیں، پتہ لگیا ایڈا مٹھا بولدا ہے، او دے وچ خدا بولدا ہے، او ایڈا مٹھا بولدا ہے جدوں او بولدا نا پھر جڑے کدے نہیں نہ بولے او پتھر بھی بولدے نے، او گونگے بھی بولدے نے، پھر جانور بھی بولدے نے۔ ہن اجازت ہوے تے رنگ پیش کر اپنے سیال کوٹی پنجابی زبان۔ سبحان اللہ، رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جو کرن چاہیے، 3 بجے بندہ تقریر کرن جو بھی نہیں رہی۔ اے تسی میرا ساتھ دیو میں تانوں ہولے ہولے مدینے چھڈاں۔ ایڈا میٹھا بولدا ہے کہ پتھراں کو کلمے
بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے ہن میرا دل کردا ہاتھ بلند کر کے تسی بھی نبی پاک دے نعت خواں بن جاؤ کیڑا جڑا کمائی تے پادا ہاتھ نہیں رکھے جدا لنگر مندی نہیں ہوندا ہاتھ بلند کر لوے سارے بلند کر لو نالے لہرا کے میرے نال مل کے پڑھیے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا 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 جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے میرا دل کردا ایک باری تسی سارے پڑھو تے ہن میں سن او جدا دل کردا میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہو ایتھے یاد رکھو میں دیکھنا کنے نہیں کھڑے کٹے پلے جڑا کمائی تے پالدا بے شک نہ بولے جدا لنگر مدینے ہوندا نا ایتھے ہی لہرا کے ان اچھا بول کے پڑھو او پتھر تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا